اجازت لے لے نوجوان بیٹا ماں دے قدماں وچ آ گیا اللہ مینوں تے تینوں بھی ماواں دا ادب تے احترام دی توفیق دے تے آ کے کہندا ہے قاسم کہ اماں مینوں اجازت دینا میں جا کے میدان وچ شہید ہو جاواں میں اللہ دے دین تے قربان ہو جاواں فرما کہندی ہے بیٹا مینوں اعتراض تے کوئی نہیں میں تے چاہنی ہاں تو بھی اسی راہ تے ٹرے جس راہ تے مولا علی سن تیرا باپ حسن سی تیرا دادا علی سی لیکن بیٹا میری ایک شرط ہے کہ میدان وچ جان تو بعد کوئی تیر تیری کن تے نہیں لگنا چاہیے سارے تیر تیرے سینے تے لگنے چاہیے نے فرما نے اجازت دے دیتی حضرت قاسم امام حسین کو آ گئے تے کہتے نے چاچا جان امی والوں کی اجازت ہو گئی ہے ہن تسی بھی اجازت دے دو حسین کہتے نے بھابی فرما کیوں میرے ویر دی آخری نشانی بھی دنیا تو بھیجن لگی ہے فرمایا میں آج کچھ بھی بچا کے نہیں رکھنا میں کربلا جو خالی دامن جانا چاہنی ہاں میں سب کچھ لٹا کے جانا چاہنی ہاں سیدنا امام حسین نے تھپکی دیتی فرمایا بیٹا قاسم یا اللہ مدد دا نعرہ لاندا جا تے قدم آگے بڑھاندا جا حضرت امام حسن دا بیٹا امام قاسم کربو بلا دے میدانی چاہے نے یزیدی فوج نے اندر ایک ایسا پہلوان موجود ہے جڑا 1000 بندے اونے مقابلے واسطے ہون تے کلا ہزاراں دا مقابلہ کردا ہے تے جدوں امام قاسم آئے نے امام قاسم نے للکار کے آکھیا آ ناؤ پہلوان آوے جدے واسطے 1000 بندے چاہیے نے وہ پہلوان کہن لگیا میرا تے تیرا جوڑ کوئی نہیں تے امام قاسم کہتے نے اج تے پتہ چلے گا کہ میرا تے تیرا واقعی جوڑ کوئی نہیں اج ہی پتہ چلے گا جد کی دیئے تے ہار کی دی ہوئے گی اس پہلوان نے 4 بیٹے اپنے بھیجے امام قاسم نے انہوں جہنم رسید کیتا آخر جدو یہ آیا امام قاسم کہن لگے تو کتا کملا پہلوان ہے تینوں تے گھوڑے تے بہنا بھی نہیں آندا تینوں گھوڑے تے اوپر سواری کرنا بھی نہیں آندی انہیں آکھیا کی ہویا ہے فرمایا ویکھ تیرے گھوڑے دی مہار زمین تے لگ رہی ہے انہیں پیچھے مڑ کے ویکھیا تے حسن دا خون کے بڑھ کے مولا حضرت علی دا پوتا کے بڑھ کے اس نے حملہ کردا ہے او جے مقابلے وچ 1000 بندہ ہوندا سی کلا امام قاسم نے انہوں جہنم رسید کر دیتا تے حضرت امام قاسم نے جدوں انہوں جہنم رسید کیتا اس ٹائم تک ایک فوجی آ رہے اسی آمنے سامنے ہن یزیدی فوج نو آرڈر ملیا ہن تیراں دی بارش کر دیتی جائے جدوں تیراں دی بارش ہوئی ہے تے حضرت امام حسن دا بیٹا حضرت قاسم دی جامع شہادت نوش کر گئے امام حسین نے بھتیجا اٹھا کے لاشا ماں دی جھولی وچ رکھ دیتا تے فروا نے دامن جھاڑ کے آکھیا اے میرے پروردگار ویکھ میں اج کربلا دے میدان جے کو پتر سی او بھی تیرے نام تو قربان کر چلیا ہن سیدہ زینب پریشان ہے تے کہندیاں نے اللہ میرا پیرا ویر بچ جاوے میرے بیٹے بھی قربان ہو جان تے بہن کہن لگی ویر حسین مینوں اجازت دے میں اپنے اون دے محمد نو بھیجا فرمایا بہن زینب بھائیاں دی یہ خواہش نہیں ہوندی او اپنیاں بہناں دیاں گودا خالی کرن او بہناں دیاں گودا اجاڑن اج اگر تیری شہزادی چلے گئے تے لوگ آکھن گے حسین دے اپنی بہن دی گود خالی کر دیتی فرمایا ویر حسین جس ماں دا دودھ پی کے تو جوان ہویا ہے اسے صابرہ ماں دا دودھ پی کے میں جوان ہویا میں انجی صبر کرانگی جی میں نانا نے امیر حمدہ دے وہ صبر کیتا سی فرمایا اونو محمد نو بھیج دیتا وہ بھی سیما ہو گئے حضرت زینب دے کول لاشے آئے نے اپنے بچیاں دے سرا وچوں کربلا دی خاک نو صاف کر دیا نے تے کہندیاں نے اللہ پتر کس دینے تے کس جان کوئی گل نہیں لیکن میرا ویر حسین بچ جاوے حضرت حسین بچ جاوے حضرت حسین نے دیکھیا میرا بھائی عباس دے ٹکڑے ہو گئے بازو کٹ کے میدان وچ بکھر گئے
मुकाबला करे। इमाम हुसैन कहते ने बेटा तेरी परवरिश तेरी फूफो ज़ैनब ने की है, जाके अपनी फूफो को इजाजत ले ले। फूफो नू आके आखिया फूफो मैनू इजाजत दे, मैं भी उस राह ते चला जिथे ओनो मुहम्मद गए ने। ते फूफो कहती है बेटा मेरा ओन भी चला गया, मेरा मुहम्मद भी चला गया, मेरा कासम भी चला गया, मेरा वीर अब्बास भी चला गया, ते हुण मेरी मैं अली अकबर तेनू अपने कोल रखना चाहनी आ। फरमाया मैं फूफो मैनू इजाजत दे, मैं शहादत दा जाम पीना चाहना वा। हम सैयदा ज़ैनब ने फरमाया मेरा दिल नहीं करदा कि तू मेरे कोलों जुदा होवे। सैयदा ज़ैनब खामोश हो गई। हज़रत हुसैन को आके बेटा कहते अब्बा जान मैनू इजाजत दो ना। बाप ने आखिया बेटा पहले मैनू शहादत दा जाम पी रहन दे, मेरे कोलों जवान पुत्र दा लाशा नहीं चुकिया जाना, मेरे कोलों जवान बेटे दा लाश दे टुकड़े नहीं वेखे जाने। बेटा कहते अब्बा जान तुसी आंदे हो मेरे कोलों जवान बेटे दी लाश दे टुकड़े नहीं वेखे जाने, ते मेरे कोलों बुढ़े बाप दे सिर दी दस्तार जमीन ते डिगदी नहीं वेखी जानी, पहले मैनू जान दवो ना। हजरत इमाम हुसैन ने अपनी दस्तार उतार के बेटे अली अकबर दे सिर ते रख दी। और अली अकबर ते है ही सोना सी। फरमाया जा मां नू भी मिल ला, जा अपनी फूफो नू भी मिल ला। जाके मां नू आखिया ए मेरी प्यारी अम्मी जान मैनू जान दी शहादत दी रात, मैनू जान दे शहादत दी रात। मां ने आखिया ले पुत्र रब दे हवाले, फूफो भी कहनी है ले बेटी जा रब दे हवाले। हुण अली अकबर मैदान च आया है। मेरे दोस्तों जदों पुत्र जवान हो जान ते मापियां दी उम्मीदां जवान हो जांदियां ने, जदों बेटे जवान हो जान मां बाप दी ख्वाहिशां जवान हो जांदियां ने, जदों बेटे जवान हो जान मापियां दी संगतां जवान हो जांदियां ने। ते जिन्ना मां बाप दे सामने जवान बेटा दुनिया तो चला जाए, शायद जदों दुनिया तो चला जाए उस बुढ़े बाप दी कमर टुट जाती है। दुखिए दी गल ओए दुखिया जाने ते सुखिए नू की खबरां, पुत्र जिन्ना दे मर जांदे ओए ते रोंदे तक तक खबरां। और सैसे जोड़ संगता दे वेखे ते आखिर पै गईयां जुदाइयां, ते जिन्ना बाज एक पल ना रहिंदे सां ओ शक्लां भी याद ना रहियां। हजरत अली अकबर मैदान वाला रहने कैसा मंजर होएगा जदों हजरत अली अकबर दस्तार पहन के मैदान च आए ने। यजीदी फौज का मुकाबला कर रहे हैं ते यजीदी फौज के सिपाहियों नू अगे ला लिया। मेरा खल हुसैन का बेटा भी जामे शहादत नोश कर गया। 18 साल का बेटे का लाशा उठाया ले आके खेमे विच रख दिता ते मैं आखिया या हुसैन अज तेरा जवान बेटा भी शहीद हो गया, तेरे भतीजे ते भांजे भी शहीद हो गए, तेरा भाई अब्बास भी शहीद हो गया, अगो तेरा रद्द अमल की है। हुसैन कहते ने अल्लज़ीना इज़ा असाबतहुम मुसीबा कालू इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। मैं हुसैन सबर बनागा, मैं सबर करांगा। हुण हजरत हुसैन का 6 महीने का अली असगर तारीखी रिवायात दस दिया ने। हुसैन मैदान च लेके आया, फरमाया मौला जेड़ा तुझे जेड़े टुर के आ सकते सन टुर के आए ने, आ मेरा शहजादा टुर के नहीं
آ سکتا میں چپ کے لے آیا ہاں کہ کدھر دنیا اے نہ آکھے حسین بچا کے لے گیا سی اج میں سب کچھ تیرے نام تو قربان کرنا چاہنا توجہ میرے معزز سامعین حضرت حسین دا سارے خاندان دے 71 افراد ذبح ہو گئے خیمے وچ ایک بیمار زین العابدین ہے باقی عورتاں نے ہن کیسا منظر ہوئے گا جدو حضرت امام حسین شوہر دی روح وچ بیوی نو کہندے نے اچھا اللہ دے حوالے بھابی نو کہندے نے اچھا اللہ دے حوالے بہن نو کہندے نے اچھا بہن زینب اللہ دے حوالے اج ویکھ بہناں جدائیاں پین لگیاں نے کتھے مدینہ کتھے کربلا کتھے مدینے دی گلیاں کتھے کربلا دیاں ریتاں کتھے نانے دی مسجد تے کتھے اج وضو واسطے پانی بھی کوئی نہیں کتھے اسی حوض کوثر دے مالکا کتنی اج تیرے دل تو میرا علی اصغر بھی پیاسا ٹر گیا میرا علی اکبر بھی پیاسا ٹر گیا اگر میج کماتے بھی جا نہیں ہوئے گا کہ آئین مشیت کا شناسا ایسا جس کے قدموں میں ہو کوثر وہ پیاسا ایسا اور کیوں نہ فخر سے ہجوم رسول عربی قسمت سے ملتا ہے نواسا ایسا بیوی نو بھی اللہ بدا کھیا بہن نو بھی اللہ بدا کھیا ایک کیسا منظر ہوئے گا جدو چھوٹی دی سکینہ نو باپ نے گلے نال لایا ہے اے بیٹی نو گلے دے نال لایا اے فرمایا بیٹی سکینہ اے مدینہ نہیں کربلا دا میدان ہے اے نانے دا مدینہ نہیں اے کربلا دیاں خاکاں تیرے تانے تے بیٹی سکینہ آج آخری واری رج کے باپ دا چہرہ دیکھ لے اور جدائیاں پہن لگیاں نے اور بیٹیاں تے ہر باپ نو پیاریاں ہوندیاں نے اور بیٹیاں تے ماپیاں نال بڑیاں پیاریاں ہوندیاں نے اللہ دی قسم ہے پتر تے ماں باپ دے سامنے اکھاں بھی گھور لیندے نے لیکن بیٹیاں تے اپنی زبان اونچا بھی نہیں بول دیا باپ بیٹی تے ماں باپ دا گریبان بھی پکڑ لیندے نے لیکن بیٹیاں تے اونچے الفاظ بھی نہیں بول دیا اللہ کسی دی بیٹی نو کوئی دکھ نہ دے ایک گل یاد آئی تے او بھی کہندا جاواں اج حضرت علی تے حضرت حسن تے حسین تے سیدہ زہرا بیٹھ کے دسترخوان تے روٹیاں کھانا کھا رہے نے علی نے اپنا حصہ کھا لیا حسن نے اپنا حصہ کھا لیا حسین نے بھی اپنا حصہ کھا لیا تے سیدہ زہرا نے ایک لقمہ توڑ کے منہ وچ رکھیا اپنے باپ دی یاد آ گئی باقی روٹی اپنے چادر دے پلو وچ بن لئی ہے اٹھ کے اپنے باپ دے دروازے تے آ گئی تے باپ نے آگوں آ گئی تے باپ کہندا زہرا بیٹی کیویں آنا ہویا فرمایا ابا جان اج 3 دن تو بعد کدھروں علی کما کے لے آیا سی اودی روٹی آئی سی تے علی اپنا حصہ کھانا کھا چکے ہیں حسن بھی کھا چکے ہیں حسین بھی کھا چکے ہیں میں لقمہ منہ وچ پایا تے مینوں میرا باپ یاد آ گیا مینوں میرا بابل یاد آ گیا پتہ نہیں میرے باپ نے کھادی ہے کہ نہیں نبی دی بیٹی نے پلو کھول کے روٹی سامنے رکھ دی آقا نے فرمایا زہرا بیٹی اج 4 دن ہو گئے نے تیرے باپ نو محمد دے منہ وچ ایک لقمہ بھی نہیں گیا ایک روزت دا لقمہ بھی نہیں گیا عرض نہیں کر رہا سا کہ بیٹیاں بڑیاں پیاریاں ہوندیاں نے اور بیٹیاں دی وراثت نہ کھایا کر بیٹیاں نو دکھ نہ دیا کر بیٹیاں نو جھڑکیا نہ کر گھر وچ بیٹی جنم لوے تے رب آندا فرشتے اس گھر والیاں نو میرا سلام کہہ دو تے انہاں دے دروازے تے کھڑو کے کہہ دو بیٹیاں ول ویکھ کے گھبرانا نہیں یہ تے میرا نظام ہے مالی دا کم اے پانی دینا تے بھر بھر مشکاں پاوے تے مالک دا کم پھل پھل لانا اے لاوے یا نہ لاوے بیٹیاں دین والا اللہ
میں تو تھوڑی دیر سے شالیمار تقریر پہ کرنا بھی ٹائم کون تو ہو گیا ذرا سبحان اللہ کہو بیٹیاں دین والا کون ہے اونچی بولتے رہو اونچی کون ہے بیٹی دین والا بھی کون ہے ایویں عورت نو قصوروار نہ ٹھہرایا کر اے بیٹے تے بیٹیاں دا ڈیپو تے خزانے دا مالک صرف میرا اللہ ہے یہب لمن یشاء اناسا و یہب لمن یشاء الذکور لگی ہے کہ پیر نو اللہ حافظ اکھیا پاپی نو اکھیا بیمار زین العابدین جڑا بخار نال پیا تپدا سی اودی سر دی شفقت دا ہاتھ رکھیا تے 10 محرم دے دن نو امام حسین نے تلوار پکڑی ہے میں آکھیا یا حسین 71 دے پہلے جامع شہادت نوش کر گئے نے حسین کہندے نے مینوں نال گلاں نہ کر میں تلوار چلانا دا والا علی اپنے باپ علی کو سکھیا ہے تے میں صبر اپنی ماں کو سکھیا ہے تے میں حسین پیدا ہوندیا ہی لواب دی گڈی نانے دی لئی سی اج مینوں پیاس دا بھی احساس کوئی نہیں جو امام حسین کربلا دے میدان چکے بڑے نے سیدہ زینب بی قرار نے میں حسین دی بیوی بے قرار ہے حضرت حسین دی بہن بے قرار ہے کربلا وچوں گھوڑیاں دی اڑاؤ گردو غبار قدماں نال اڈی فضا وچ تلواراں لہراندیاں نظر آئیاں نبی دے علی دے بہادر بیٹے نے 71 افراد نو سوا کرا کے شہادت دا جام پلا کے ہن کلا انہاں دا مقابلہ پیا کردا ہے تے پھر مینوں انج کہہ لیندے کہ اگدے نے رخ اکے زمین وچوں کوئی اب ہوندے کوئی بغیر ہوندا ہے کوئی بندہ ہے زمانے لئی آر ہوندا ہے کوئی زندگی دا نسب العین ہوندا ہے کوئی سر تو لے کے ہے پیرا تک دکھ ہوندا ہے کوئی سر تو پیرا تائیں سکھ تے چین ہوندا ہے اور جیڑا تخت بچائے او یزید ہوندا ہے جڑا دین بچائے او حسین جڑا تخت بچائے او یزید ہوندا ہے جڑا دین بچائے او حسین ہوندا ہے رہی وسنی بارش ہتیرا دی میرا پیر آکھے سبحان اللہ بولو یار سبحان اللہ رہی وسنی بارش ہتیرا دی میرا پیر آکھے سبحان اللہ زخماں تھی جسم چور ہویا شبیر آکھے سبحان اللہ جدو وقت اخیر نماز پڑھی تکبیر آکھے سبحان اللہ حافظ برادی لاشی اتے ہم شیر آکھے سبحان اللہ حضرت امام حسین کلے مقابلہ کر دے رہے علماء کو سنے کہ 70 تو زیادہ زخم لگے سن تلواراں تے تیراں تے نیزیاں دے خاندان امام حسین دے جسم اقدس دے بلاخر جامع حسین ہوئے اج شہادت دا جام پی رہے اللہ کی نظر ہے رب نے جمالی والے انو دس دے حسین ہوندا ہے جنوں آدھے آثار مصطفیٰ دا دیدار ہوئے جانے آثار خدا دا دیدار ہوئے انہوں حسین کہندے نے حسین توجہ میرے وال جڑا آیا تے انہیں آندیا
قرآن سنیا حسین دنیا تو گیا جدیاں بھی قرآن پڑھیا کیسا منظر ہوئے گا جدو کربو بلا دی خاک تھم گئی سواریاں رک گئیاں امام حسین نے جامع شہادت نوش کر لیا سیدہ زینب اپنی بھتیجی سکینہ دے سر تے ہاتھ رکھ کے پیار پہ کر دیا نے کہ سکینہ کہہ دیا نے اپنے پھوپو اج میرے نال اس رنگ جو پیار کیوں بیا کر دیا نے فرمایا تینوں نہیں پتا تیرا باپ حسین شہید ہو گیا ہے تو یتیم ہو گئی ہے آخری ایک گل کہنا چاہنا جی سارا مجمع میرے وال توجہ کرے تھے میں گل جتھوں شروع کی سی حسین صابر ماں صابر بیٹا ہے حسین شاکر ماں دا شاکر بیٹا ہے حسین قاری ماں دا قاری بیٹا ہے حسین زاہد ماں دا زاہد بیٹا ہے آج وہ حسین جدو کربو بلا دیاں فضاواں تھم گئیاں نے تے 72 افراد نے جامع شہادت نوش کر لیا اللہ تیرے جنتا دے مہمان بن گئے ہن جوالی والیاں تے ساڈے لئی کی پیغام ہے رب نے انہاں نوں انج کہہ دینا کہ وہ دل ہی کیا کہ جس دل میں شمویا نہیں حسین سبحان اللہ کامنٹ پہ آ کے ذرا اونچی سبحان اللہ کہو سبحان اللہ بس کر چڑیاں نہیں اگلے سال شاید پھر متھے لگی انشاءاللہ کی خیال ہے وہ دل ہی کیا کہ جس دل میں سمویا نہیں حسین سبحان اللہ بولنا جڑے حسینی ہو تے بولو سبحان اللہ حسینی ہوئے گا وہ یزیدی نہیں ہوئے گا تے جڑا یزیدی ہوئے گا وہ حسینی نہیں ہوئے گا وہ دل ہی کیا کہ جس دل میں سمویا نہیں حسین بہتر ہے وہ کہ جسے نے کھویا نہیں حسین اور مجھ سے میرے حسین کا مت پوچھ حوصلہ سوہو نہ اونچی بولو سبحان اللہ شاملے نہیں سنیدہ ہوتا ذرا بولو اونچی آواز نہ مجھ سے میرے حسین کا مت پوچھ حوصلہ زخم جتنے بھی آئے رویا نہیں حسین زخم جتنے بھی آئے رویا نہیں حسین اور کہہ دو سبا سے جا کر بعد سبا اس ہوا نو آندے نے جدوں ٹھنڈی ٹھنڈی چلدی تے بندے نوں نیندر نہیں آندی کہہ دو سبا سے جا کر اب شور نہ کرے طیبہ سے کربلا تک سویا نہیں حسین طیبہ سے کربلا تک سویا نہیں حسین امام حسین دی شہادت تو بعد بہن میں پہ سیدہ زینب وال ویکھیا انہیں اپنے سر تو چادر نہیں اتاری فرما نے بھی چادر نہیں اتاری حضرت سکینہ معصوم بچی نے بھی سر تو چادر نہیں اتاری حضرت حسین دی بہن بیوی تے بھابی کسی خاتون نے بھی چادر نہیں اتاری میں کیا سید دادیوں آج تے تو سارا خاندان ذبح ہو گیا ہے اپنے سر دا اقبال بھی ننگا نہیں ہون دے رہی سید زادیاں کہنیاں نے چپ کر جا اسی سب کچھ قربان کر سکنیاں پر جڑی عمر دے مشورے دی چادر غیرت دیوالی چادر اسی لئی ہے یہ چادر اسی اپنے سر تو نہیں اتار سکنیاں میرے معزز سامین اے بہنا ویر کیسیاں صبر والیاں سن جی دے سامنے ویر سی
مصیبہ ہو گیا بیوی دے سامنے شوہر شہید ہو گیا جوان ببر شیر پترا نو شہادت دے جام بلال ہے تینا سید زادیاں نے دامن چاڑ کے آکھیا ویکھ اللہ ابراہیم لے کے آیا سی اسماعیل نو تیریاں حکمتاں سن دونوں بچا لیا تے ویکھ اسی تے دامن وچ کچھ لے کے نہیں چلیاں دامن چاڑ کے چلیاں تے اتھوں نبی دی خاندان دا لٹیا قافلہ جدو کے چلدا ہے دمشق وال تے جدو اس بازار وچ پہنچیا کسے نے آکھیا زین العابدین سانو دسو نا اے قافلہ جڑا ہے اسی سنیا اے حسین دا قافلہ سی ادھروں یزید دیاں فوجاں نال مقابلہ سی دسو جتیا کون ہے ہاریا کون ہے زین العابدین کہن لگے مختصر جی گل ہے چھوٹا جیا بچہ اتنی وڈی گل کہندا ہے کہن لگیا یزید دے حمایتیو اے شہر بھی تہاڈا ہے مسجد بھی تہاڈی ہے بازار بھی تہاڈا ہے محسن بھی تہاڈا ہے تھوڑی دیر تو بعد مسجد چوں اذان ہوئے گی جے اذان وچ یزید دے نانے دا نام آئے گا تے پھر جد یزید دی ہوئی ہے تے جے اذان وچ حسین دے نانے دا نام آئے گا تے پھر قیامت تک جد حسین دی ہو گئی ہے پھر جد حسین دی ہو گئی ہے جو جوان بیٹی کی میت پہ نہ رویا وہ حسین ہے جس نے سب کچھ کھو کے پھر بھی کچھ نہ کھویا وہ حسین ہے جس نے اپنے خون سے دنیا کو دھویا وہ حسین جو دہکتی آگ کے شولوں پہ سویا وہ حسین آج سارے حسینی جڑے ہاتھ کھڑا کرن کہ اللہ دے گھر وچ بیٹھ کے وعدہ کرو کہ اسی قرآن دی تلاوت نہیں چھڈاں گے جنہاں نوں قرآن آندا ہے وعدہ کرو جنہاں نے قرآن نہیں پڑھے وہ کم از کم قرآن پاک ہاتھ وچ لے کے قرآن دی زیارت تے کر سکدے ہیں بولو بھائی اج وعدہ کر دے ہو بولو جنہاں نوں پڑھنا آندا ہے اتوں ویکھ کے پڑھو جنہاں نوں پڑھنا نہیں آندا کم از کم زیارت تے کرو حسینی انج بنو نا حسین نے تے آخری ویلے نماز بھی نہیں چھڈی بولو نماز بھی نہیں چھڈی کہ اج وعدہ کرتے ہو انشاءاللہ اج تو بعد نماز بھی بولو اج تو بعد نماز بھی نہیں چھڈاں گے کہ جے دوستو سال بعد بندہ سن لوے ذکر امام حسین آکھے جی میں آل رسول دا حبدار میں اصحاب رسول دا حبدار گلاں نال تے گل نہیں نہ بننی کچھ کرن نال گل ٹھیک ہے جے اجازت ہوئے تو سلطان باؤ نے ایک شیر پڑھ دے ماشاءاللہ بول چھڑو ماشاءاللہ قرآن دی ایت وچ بندہ نہ پڑھے تے کوئی بندیاں تے کوئی گل نہیں جے سلطان باؤ وچ نہ پڑھیے تے تقریر ساری مکروہ ہو گئی جو دم غافل اے سو سانو مرشد ہوں سبق پڑھایا ایسا عشق کمایا
حضرت سلطان باہو سمجھا رہے نے کہ کوئی تینوں گال کڈے انہوں اکھ بھلا ہووی، کوئی تینوں مندا آکھے اکھ میاں بھلا ہووی، کوئی تینوں گالا کڈے اکھے میاں اللہ تیرا بھلا کرے، کوئی تیرا حق بھی کھاوے تے تینوں پتا ہووے کہ میرا حق ہے، پھر بھی انہوں چھڑ دیتی اکھ اللہ کرے بھلا ہووے۔ دنیا دے معاملے وچ غیرت مند نہ بنیا کر، دین دے معاملے وچ غیرت مند بن، قرآن دی حرمت دے معاملے وچ غیرت مند بن، ناموس رسالت دے معاملے وچ غیرت مند بن، عظمت اصحاب رسول واسطے غیرت مند بن، عظمت آل رسول واسطے غیرت مند بن، اور خاندان حسین دا یہ میسج جگہ جگہ تے پہنچا دے کہ کٹا کر گردن بتلا گئے یہ کربلا والے، کبھی بندے کے آگے جھک نہیں سکتے خدا والے، اور جان دے دی ہوئی اسی کی تھی، حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا، اور مرے شہید ہیں مارے گر تو غازی ہیں، یہ وہ راستہ ہے کہ جس میں ہر طرح سے سرفرازی ہے۔ فرمایا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ بالصبر والصلاۃ بالصبر والصلاۃ، اللہ کہتے ہیں صبر تے نماز دے ذریعے میری مدد منگو، تے رب کہتا ہے میرا تواڈے نال وعدہ ہے صبر دے پیکر تسی بن جاؤ، میں رب کہنا کہ ان اللہ مع الصابرین، میں صبر کرن والیاں دے نال۔ رہی گل کہ جنہاں نے شہادت دا جام پیتا، جنہاں دے جسماں دے ٹکڑے ہو گئے، اے نہ سمجھنا کہ مر گئے نے، میں رب کہنا کہ وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ، جڑے اللہ دے رستے وچ قتل کیتے جان، ٹکڑے کر دیتے جان، رب آندے انہاں نوں مردہ نہ آکھو، بل وَلَٰكِن لَا تَشْعُرُونَ۔ سبحان اللہ۔ رب آندے شہید زندہ نے لیکن تسی انہاں دی زندگی دا شعور نہیں رکھتے۔ اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے۔ آخر دعوانا